چشمے نبی کا تارا فاروق جسے مانگ کر لیا ہے رب سے میرے نبی نے، جسے مانگ کر لیا ہے رب سے میرے نبی نے، رب کو بھی ہے پیارا فاروق ہے ہمارا، رب کو بھی ہے پیارا فاروق ہے ہمارا۔ اور مولا علی کو جس پر، مولا علی کو جس پر ہے ناز وہ عمر ہے، مولا علی کو جس پر ہے ناز وہ عمر ہے۔ لوکاں تاں دشمنیاں دسدے نے لیکن سنی بول کے کی کہندے نے، علی تے عمر دی محبت نو کیویں بیان کردے نے، مولا علی کو جس پر ہے ناز وہ عمر ہے، منکر کو کب گوارا فاروق ہے ہمارا، منکر کو کب گوارا فاروق ہے ہمارا۔ ڈرتا تھا سائے سے وہ، اے شیطان دی گل ہون لگی، ذرا توجہ دے نال گل سننی ہے۔ ڈرتا تھا سائے سے وہ، یہ نام سے ہے جلتے۔ اے پیغام جا رہا ہے جامعہ مسجد مدینہ گنبد والے دے وچوں پٹھا سون دین دی سرزمین تو اونا منافقاں واسطے جڑے سیدنا صدیق اکبر دے بارے تان کردے نے، عمر فاروق دے بارے تان کردے نے، اونا نو دسنا چاہنے ہاں ایتھے رسول اللہ دے او غلام بیٹھے نے جڑے حضور دی آل دے بھی نوکر نے تے آقا دے اصحاب دے نوکر بھی بیٹھے ہوئے نے۔ اگر کوئی حق چاہ رہا، اگر کوئی فاروق اعظم دا نام سن کے جلدا ہے سڑدا ہے تے سانو ٹینشن لین دی ضرورت نہیں، اسی اون دی جلن دے اندر مزید اضافہ کران گے۔ اس بندے واسطے شاعر نے لکھیا کمال کر دیتے، کی کہندا ہے؟ ڈرتا تھا سائے سے وہ، یہ نام سے ہے جلتے، ڈرتا تھا سائے سے وہ، یہ نام سے ہے جلتے، دشمن پہ چلتا آ رہا فاروق ہے ہمارا، دشمن پہ چلتا آ رہا فاروق ہے ہمارا، چشمے نبی کا پیارا فاروق ہے ہمارا۔ مقطع لکھیا کمال کر دیتی، جنہوں نے کلام لکھیا نا انہوں نے مقطع لکھیا تو کمال کر دیتی۔ کی کہندا ہے؟ جلنا ہے جس کو مظہر جل جائیں گے وہ سن کر، جلنا ہے جس کو مظہر جل جائیں گے وہ سن کر، کی ہے سنیوں کا نعرہ فاروق ہے
سنیوں کا نعرہ فاروق ہے ہمارا، اے فاروق ہے ہمارا تساں کہنا ہے، پتہ چلے رسول اللہ دے غلام بیٹھے نے، عمر فاروق دے غلام بیٹھے نے، اے سنیوں کا نعرہ فاروق ہے سنیوں کا نعرہ، اسی فاروق دے نوکر بیٹھے ہاں، اسی صدیق اکبر دے نوکر بیٹھے ہاں، اسی عثمان غنی دے نوکر بیٹھے ہاں، ساڑیاں آن والیاں نسلاں سیدہ دی شان اتوں مولا مرتضی مشکل کشا حیدر کرار تو غادنے، حیدر کرار دے تو ساڑیاں آن والیاں نسلاں بھی نثار نہیں، کیونکہ ساڑا عقیدہ ہے، ساڑا نظریہ ہے، رسول اللہ دی جیڑی بھی نسبت ہوئے گی اسی احمد رضا دے غلام، ہر نسبت دا ادب بھی کرنا جاننے، حیا بھی کرنا جاننے، چشم نبی کا پیارا فاروق۔ مختصر حمد و ثنا تو بعد نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک اور آل دا ذکر انشاءاللہ تعالیٰ عز و جل کریں گے، کیونکہ ساڈا عقیدہ ہے کہ ساڈا ایمان انہی دیر تک مکمل نہیں ہوتا جنہی دیر تک حضور دی آل دے نال محبت تے پیار نہ کریے۔ ساڈا عقیدہ ہے، بنیادی عقیدہ ہے، کسی نو بھول ہوے گی، کوئی کہن والا ہوے گا جی انہاں نو آل دے نال بغض ہے، انہاں نو فلاں دے نال بغض ہے، فلاں دے نال بغض ہے، نہیں، میں اگے بھی گل کرنا ہونا، ہن بھی کرنا، جن دی رسول اللہ دے نال نسبت ہے او ساڈے سر دا تاج ہے۔ اج 1500 سالاں تو بعد کوئی سید زادہ مل جائے جڑا کہن والا ہوئے میں رسول اللہ دی آل دا، اسی انہاں جتیاں چومن تک جانے ہیں، تو پھر الحمدللہ ثم الحمدللہ ساڈا عقیدہ ہے، ساڈا نظریہ ہے، حضور دی آل ہوئے، حضور دے ازواج ہومن، کوئی بھی ہوئے، حضور دی نسبت والے ہومن، حضور دے گھرانے والے ہومن، لجپال کریم آقا علیہ السلام دے غلام ہومن، ساڈے سر دا تاج نے، اسی سب دی نسبتاں نو منن والے ہیں، کسے دا انکار نہیں کرن والے۔ اگر کسی نو کوئی زیادہ تحقیقاں کیتیاں نہیں ہوندیاں، تحقیقاں اپنے کول سنبھال کے رکھے، سانو بس ایک پتہ ہے اسی ابو بکر دے بھی نوکر ہاں تے علی المرتضیٰ دے بھی نوکر ہاں۔ آقا کریم علیہ السلام دے غلام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میں ایک آیا بینہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ اللہ سبحانہ و تعالیٰ نے فرمایا یا ایہا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین، اے غیب دیاں خبراں دین والے نبی، نبی دا معنی ہے غیب دیاں خبراں دین والا، لغت دیاں کتاباں اٹھا کے دیکھو سب نے ترجمہ کیتا ہے، نبی دا معنی ہے غیب دیاں خبراں دین والا۔ قومن کے لوگاں دے عقیدے نبی دیوار دے پیچھے دا نہیں علم جان دے، لیکن اسی یہ گل جاننے ہاں لجپال کریم آقا علیہ السلام محمد خضرہ دے اندر تشریف فرمانے ساڈے غلاماں دی خبر جان دے نے حضور۔ لجپال کریم آقا علیہ السلام بیٹھے مکے ہوندے سن تے ملک شام دیاں خبراں جاندے سن، بیٹھے مکے ہوندے سن تے ایران دیاں خبراں جاندے سن، بیٹھے مکے ہوندے سن مدینے دے تاجدار تے آپ دسدے سن میرا فلاں صحابی میرا وہ مشکل دے وچ اون دی مدد دے واسطے پہنچو۔ ساڈا تے الحمدللہ ثم الحمدللہ اے عقیدہ ہے، اور اے عقیدہ سے کوئی پھاڑ تڑ کے نہیں بنایا بلکہ اللہ دے قرآن دے وچوں بنایا ہے۔ فرمایا یا ایھا النبی، اے غیب دیاں خبراں دین والے، حسبک اللہ، سونیا تینوں اللہ کافی ہے، سونیا کسے تو پریشان ہون دی ضرورت نہیں، ڈرن دی ضرورت نہیں، حسبک اللہ، سونیا تینوں اللہ کافی ہے۔ تو جدو عمر فاروق ایمان لے کے آئے نا، پھر اللہ نے فرمایا جبریل جلدی جا میرے محبوب نے جا کے کہہ دے سونیا اللہ فرماندا پہ غیب دیاں خبراں دین والیا، حسبک اللہ، تینوں اللہ بھی کافی ہے، ومن اتبعک من المؤمنین، اے سونیا جڑے تیرے غلام نے تیری پیروی کردے نے اے بھی تیرے واسطے کافی نے۔ آؤ مصطفیٰ دے دیوانے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا کی مقام ہے، کی مرتبہ ہے، کی بلندیاں نے، لجپال آقا دے دیوانے ہو، جامعہ مسجد مدینہ دے اندر آن والے ہو۔ ایک دن لجپال آقا احد دے پہاڑ دے اتے تشریف لے کے گئے نے، نال حضرت ابو بکر صدیق نے، نال حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے، نال عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، جس وقت احد دے پہاڑ تے گئے نے
ओह दा पहाड़ हिलन लग पिया है, पहाड़ वजद करन लग पिया है। साडे वेड़े MNA आ जाए, MPA आ जाए, असी बड़ियां खुशियां मनाने आ, साड़ियां तलियां जमीन ते नहीं लगदियां। साडे घर सैयदजादा आ जावे, असी जमाने वालियां नूं लान कर करके दसने आ। साडे घर आले नबी आए ने, औलादे अली आए ने, असी बड़ा ज़ोक रखने आ, असी बड़ियां खुशियां मनाने आ। ओए जाड़े 1500 सालां तो बाद साडे वेड़े दे अंदर कोई सैयदजादा आंदा है, असी बड़ियां खुशियां मनाने आ। जेड़े पहाड़ दे उत्ते मदीने दे ताजदार गए ने, ओ पहाड़ भी खुशियां मनांदा है, वजद करदा है। पहाड़ हिलन लग पिया, वजद करन लग पिया है। लजपाल आका दे नाल हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु, हज़रत उमर फारूक, हज़रत उस्मान गनी ने पहाड़ हिलन लग पिया है। लजपाल आका ने पहाड़ नूं एड़ी लगाई है। कहानियां किसे नहीं पिया सुनांदा, बुखारी पढ़ के सुना रहा वहां। लजपाल आका ने पहाड़ नूं की फरमाया है, फ़इन्नमा अलैका नबिय्युं व सिद्दीक़ुं व शहीदा। लजपाल आका ने पहाड़ नूं एड़ी लगा के फरमाया, ठहर जा, ओ तेनू पता नहीं तेरे उते एक सिद्दीक लजपाल आका दा यार अबू बकर फरमाया तेरे उते एक सिद्दीक दो शहीद ने, एक शहीद उस्मान गनी ने, दूजे शहीद उमर फारूक ने। फरमाया तेरे उते एक नबी है, एक सिद्दीक है, दो शहीद ने। लजपाल आका ने पहले ही दस दिता सी, उस्मान भी शहीद होवेगा, उमरे फारूक भी शहीद होवेगा। अपनी तहकीकां अपने कोल रखो। जेड़े कहंदे ने नबी दीवार दे पिछे दा नहीं इल्म जानदा, मैं आखिया नबी ये भी जानदा है, उमरे फारूक ने भी शहीद होना है, उस्मान गनी ने भी शहीद होना है। अपने अकीदे नूं मजबूत बनाओ, मजबूत बनाओ अपने अकीदे नूं। एवें किसी को दो चार गल्लां सुन के उन्हें वाल ना डिग पैना ना। मुस्तफा दे दीवाने हो, बल्कि रसूलुल्लाह दी इज्जत और नामूस का मसला आवे, आका दी शान का मसला आवे, फिर इमाम अहमद रजा वाला कुलिया इख्तियार करना है। इमाम अहमद रजा फरमाते ने, एक नबी नूं खुदा नहीं कहना, दूसरा खुदा दा बेटा नहीं कहना, बाकी जिवें तुहाडे कोल नबी दी तारीफ बयान होंदी उस तरह हजूर दी तारीफ नूं बयान करो। ये हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु दी शहादत दी खबर लजपाल करीम आका अलैहिस्सलाम ने पहले ही अता फरमाया थी। फरमाया दिन उत्ते ओहद तेरे उत्ते दो शहीद ने, हज़रत उस्मान गनी भी शहीद होया, आपनू शहीद किया गया, और हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आप दी भी शहादत ही। मैं जाके मुख्तसर अर्ज़ कराँगा शहादत इन्हां दी, मैं इन्हां दी मकाम और मरतबा दसांगा। ईमान लैके आए, पहले भी मैं दसिया सी लेकिन शॉर्ट मुख्तसर दसिया सी, अज थोड़ा तावील करके डिटेल दे नाल दसांगा तुहाडे ज़ौक दे मुताबिक। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ईमान नहीं अजे लैके आए, अजे ईमान नहीं लैके आए। लजपाल करीम आका अलैहिस्सलाम ने उस तो पहले अल्लाह दी पाक बारगाह के अंदर दुआ की सी, या इलाहुल आलमीन, या मैनू उमर बिन खत्ताब अता कर दे या अमर बिन हशाम दे दे। सोनिया दोवां विचों एक मैनू दे दे। अबू जहल दा एक नाम लिया और एक फरमाया उमर बिन खत्ताब, दोवां दा नाम लिया। लजपाल करीम आका अलैहिस्सलाम ने दुआ की, मौला इन्हां दोवां विचों मैनू एक अता कर दे। लजपाल आका दे दीवाने हुण बैठे ने सारे काफिर। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आप दा एक दबदबा से एक रोब सी, पूरे मक्के वाले डरदे सन आप तो। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ईमान नहीं ना अज लैके आए, आप नंगी तलवार पकड़ी चल पे लजपाल आका दे कोल कि मैं अज जावांगा और मैं जाके माज़अल्लाह बुरे इरादे दे नाल अज काम तमाम कर देवांगा, ना दीन इस्लाम दा जिहड़ा चिराग उठिया है इस चिराग नूं मैं बुझा देवांगा। उमर आ रहे ने रस्से दे अंदर। जिस वक्त पता चलिया कि मेरी बहन और मेरा बहनोई दोवें कलमा पढ़ के मुसलमान हो गए ने, आ रहा बुरे इरादे दे नाल आ रहा, आंदियां इधर एक रस्से दे अंदर मिलिया, उन्होंने दसिया कि जिहड़ा तुहाडा बहनोई
اور تیری بہن دونوں نے تو کلمہ پڑھ لیا ہے، عمر تو کدھر جا رہے ہیں؟ جدھر تو ارادہ کر کے جا رہے ہیں ادھر بعد دے وچوں جاویں، لیکن اس تو پہلے ذرا اپنے گھر دی خبر تو لے نہ جا کے، گھر دی خبر جا کے لے۔ حضرت نعیم بن عبداللہ نے یہ آکھیا حضرت عمر فاروق نو اور غصہ آ گیا کہ میں ادھر لڑن واسطے جا رہا تے میرے اپنے گھر دے اندر کام چل رہے ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ بڑے غصے دے اندر جلال دے اندر اپنی بہن دے رستے وال آ رہے ہیں، گھر وال آ رہے ہیں، آ کے دروازہ کھٹکھٹایا اور اندر کی ہو رہا ہے؟ حضرت خباب رضی اللہ تعالیٰ عنہ اے حضور دے صحابی نے اس ایمان لے آئے نے، اے قرآن پڑھنا جانتے سن۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ آپ قرآن چند صفیاں دے اتے یا پتھر دے اتے ہڈیاں دے اتے جڑا لکھیا سی قرآن او پھڑ کے تے گھر دے اندر آئے نے۔ آپ دی بہن حضرت فاطمہ اور آپ دا جڑا بہنوئی سی حضرت سعید، انہاں دوواں نوں قرآن پڑھنا سکھا دے پئے نے۔ حضرت عمر فاروق باہروں آئے، دیکھیا کہ میرے گھر دے اندر قرآن پڑھن دی آواز آندی تے میں ادھر خاتمے واسطے جا رہا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس وقت دروازہ کھٹکھٹایا، نالے پوچھیا اے میرے بہنوئی دروازہ کھول، فاطمہ دروازہ کھول، ادھر دروازہ کھٹکھٹایا ہے۔ اندروں نہ دے دل دہل گئے، ایک باری سوچی پہ گئے ہن کی بنے گا، عمر آ گیا ہے۔ حضرت خباب اندر جا کے چھپ گئے نے، آپ دے بہنوئی حضرت سلیم اور آپ دی بہن حضرت فاطمہ آپ کہن لگیاں کوئی بھی نہیں بولے گا۔ عمر بھی خطاب دا پتر نے، فاطمہ بھی خطاب دی بیٹی ہے، عمر دے نال میں آپ گل کراں گی۔ حضرت فاطمہ نے دروازہ کھولیا، حضرت عمر فاروق اندر آئے نے۔ لجپال آقا دے دیوانیوں، جامعہ مسجد مدینہ دے اندر آن والیوں، اے ہوئی فاطمہ ہے جیڑی پہلے حضرت عمر فاروق دا نام سن کے خاموش ہو جاندی سی، آواز سن کے خاموش ہو جاندی سی، ہن دین اسلام اختیار کیتا ہے، حضور دی غلامی اختیار کیتی ہے، ہن عمر دیاں اکھاں وچ اکھاں پا کے کھڑی ہے۔ دین بڑی طاقت رکھدا ہے، دین کدے بھی بندے نو چکن نہیں دیندا، دین بڑی عزت رکھدا ہے، دین بڑی بندے نو آبرو عطا کردا ہے۔ حضرت فاطمہ کھڑیاں نے، عمر فاروق پوچھدے نے تساں کی پہ کر دے سو؟ حضرت فاطمہ بول کے کہندیاں نے اسی اس نبی دا کلمہ پڑھیا ہے جیڑا کہندا ہے ایک اللہ نو مننا ہے، اون دی کتاب نو بھی پڑھنا جاننے ہاں۔ جس وقت یہ گلاں سنیاں حضرت عمر فاروق اپنے بہنوئی نو بھی مارنا شروع کر دیتا ہے، بہن دے اوتے بھی تشدد کرنا شروع کر دیتا۔ کافی دیر گزری ہے، حضرت فاطمہ بول کے کہنیاں نے ساڈی جان لینی ہو، اے جان تے جا سکدی ہے، مصطفیٰ دا دتا کلمہ نہیں چھڑ سکدے۔ جدو حضرت عمر فاروق نے سنیا ہے آپ حیران ہو گئے نے، اینی طاقت کتھوں مل گئی ہے، اینی جرت کیویں مل گئی ہے۔ آپ بول کے کہندے نے اچھا ٹھیک ہے، اے مینوں بھی سناؤ نا کی پڑھ دے ہو، مینوں سناؤ نا کی پڑھ دے ہو۔ حضرت خباب جلدی نال باہر آئے نے، انہاں نوں پتہ چل گیا ہے حضور دی دعا قبول ہو گئی ہے۔ اج عمر نو قرآن پڑھ کے سناواں گا۔ حضرت خباب نے حامیم سورہ شروع کی تھی، آپ قرآن پڑھتے جاندے نے، قرآن پڑھتے جاندے نے۔ ادھر حضرت عمر فاروق جنہاں نے پہلے غسل کیتا ہے، اچھے کپڑے پہنے نے، پھر قرآن سنیا ہے، جویں جویں قرآن سن دے نے دل دی دنیا بدل دی جاندی ہے، دل دی دنیا بدل دی جاندی ہے۔ آپ حضرت خباب نو کہندے نے، حضرت سعید نو کہندے نے میرے دل دی دنیا بدل گئی ہے، جلدی کرو نا مدینے دے تاجدار کول جانا ہے۔ حضرت عمر
عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اسے حالت دے اندر تلوار پکڑی ہے، لجپال آقا دی بارگاہ دے اندر جا رہے نے، آستانہ نبوت دے اندر جا رہے نے، 39 بندیاں نے کلمہ پڑھیا ہے، 40ویں نمبر تے حضرت عمر فاروق نے کلمہ پڑھیا ہے، صحابہ حضور دی بارگاہ دے اندر بیٹھے نے، حضور دے چچا جان حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی حضور دے کول موجود نے، ادھر عمر تلوار لے کے آ رہا ہے، صحابہ ویکھدے نے یا رسول اللہ یا حبیب اللہ اے عمر فاروق تلوار لے کے آ رہا ہے، سونیا خیر نہیں۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے چچا بولے نے، فرمایا ساتھیو پریشان کیوں ہوندے جے، کسے قسم دا رنج نہیں کرنا، کوئی پریشانی نہیں لینی، اگر عمر اچھے ارادے دے نال آندا ہے اسی مرحبا کہاں گے، اگر عمر برے ارادے دے نال آندا ہے تلوار بھی عمر دی ہوے گی تے گردن بھی عمر دی ہوے گی۔ لجپال آقا جان دے سن میں دعا کیتی ہے، میری دعا دا جواب پہ آیا ہوندا ہے۔ لجپال آقا کہندے نے اوے صحابہ پریشان کیوں ہوندے جے، عمر تے غصہ نہ کرو، عمر آ نہیں رہا، عمر بھیجا گیا ہے، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں میں، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں میں، وہ پہلے سا نہیں آیا، کرو نہ شک نگاہوں پہ، وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ حضور دی بارگاہ دے اندر آئے نے، لجپال آقا نے عمر فاروق دا قمیض پکڑیا ہے، حضور نے جھنجھوڑ کے پوچھیا ہے اوے عمر کدو کلمہ پڑھنا ہے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دینے یا رسول اللہ یا حبیب اللہ، سونا میں تیاری کر کے آیا، سونا غلام بنا لو۔ عمر فاروق نے کلمہ پڑھ لے، صحابہ بڑی خوشی دی لہر دوڑ گئی، سارے خوش ہو گئے نے، جڑے عمر تو پورا مکہ ڈردا ہے او دین اسلام دے اندر آ گیا ہے، اسلام نو تقویت مل گئی ہے، ایک دوجے نو مبارکاں پہ دیندے نے۔ میں ایویں کر کے کہنا وا تمہیں یارو مبارک ہو عمر بنے خطاب آیا، ہن سارے ایک دوجے نو مبارکاں دیو، تمہیں یارو مبارک ہو عمر بنے خطاب آیا، تے ایویں نہیں آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا۔ اے عمر
फारूक कोलों पुछदे ने अज किवें तब्दीली आ गई, ये किवें चल के आस्थाना नबूवत आए हो। उमर फारूक कोलों पुछदे ने उमर तेनू केड़ी चीज लेके आई है, अज किवें नबी दे दरबारे ते आया है, किवें कलमा पढ़ ले आई। वो क्या थी चीज जो तुझको मेरी महफिल मिलाई है, वो क्या थी चीज जो तुझको मेरी महफिल मिलाई है। अचानक आज तब्दीली बताओ कैसे आई है। ते हज़रत उमर फारूक अर्ज़ करदे ने बोल के कहंदे ने या रसूल अल्लाह या हबीब अल्लाह पढ़ी मैंने बहन से वो जो लेकर तू किताब आया, पढ़ी मैंने बहन से वो जो लेकर तू किताब आया। हज़रत उमर फारूक ने कलमा पढ़ लिया, मुसलमान हो गए ने। हुन नमाज दा वेला आया है। हज़रत उमर अर्ज कर देने या रसूल अल्लाह या हबीब अल्लाह की करन लगे हो। सहाबा कहंदे ने उमर फारूक की इबादत करन लगे हाँ, नमाज पढ़न लगे हाँ। ते उमर बोल के कहंदा है ए नमाज लुक के क्यों पढ़नी है। हज़रत उमर कहंदे ने सोनिया उमर ईमान ले आया है, उमर इस्लाम दे अंदर आ गया है। आका अगर होण भी लुक के इबादतां करनियां ने उमर दे आण दा की फायदा। हज़रत अमीर हमजा भी अर्ज की हाँ या रसूल अल्लाह जदों असी सच्चे हाँ फिर जाके बैतुल्ला शरीफ विच नमाज पढ़ांगे, हरमे काबे विच नमाज पढ़ांगे। लजपाल आका दे दीवाने हो, हजूर ने इजाजत दी है, दो सफ़ा बन गईयां ने, दो सफ़ा बन गईयां ने। हज़रत उमर अर्ज कर देने या रसूल अल्लाह या हबीब अल्लाह मेरे इस्लाम लाने से ये छुप कर क्यों इबादत हो। पढ़ेंगे आज काबे में वो रोके जिस में ताकत हो। ते अर्ज कर देने या रसूल अल्लाह या हबीब अल्लाह उड़ा दूंगा मैं सारे उसका कुफर का जो नवाब आया, उड़ा दूंगा मैं सारे उसका कुफर का जो नवाब आया। ये दो सफा बन गईयां ने। हुण बैतुल्ला शरीफ वाल जा रहे ने, हरमे काबा वाल जा रहे ने। अज नबी दे सारे यार बड़ियां खुशियां दे अंदर ने, वो पहले मार देने। अज शरेआम अल्लाह दी इबादत की जाएगी, अज अजान भी शरेआम होवेगी, अज नमाज भी शरेआम पढ़ांगे। जदों हरमे काबा दे अंदर गए ने वो सारे उधर रईस बैठे हुए ने, और रईसुल मुनाफिकीन सारे अबू जहल वर्गे बैठे ने। जदों उमरे पाक नूं वेखिया है सारियां दे तरों निकल गए ने। ए जिन्नू सिर लैन लई कलिया है ओ ते सिर दे बैठा है। हज़रत उमर फारूक रदी अल्लाह तआला अन्हु और हज़रत अमीर हमजा रदी अल्लाह तआला अन्हु दोवें जवान और दोवें तो पूरे मक्के वाले डरन वाले। ते आप गए फरमाया अज अल्लाह दी इबादत होवेगी सरेआम। अज उमर फारूक ने कलमा पढ़ लिया है, अज उमर फारूक ने कलमा पढ़ लिया है। ते काफर देखते ते वेखते ही रह गए, किसी की जरूरत नहीं भी उमर फारूक अगे हो गड्ढा कलैन कोई। क्यों? क्योंकि ये उमर फारूक है जिंदे बारे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि अल्लाह ने दीन इस्लाम नूं उमर फारूक दे नाल तकवीयत अता फरमाई है। ओ उमर फारूक रदी अल्लाह तआला अन्हु मुस्तफा दे दीवाने बैतुल्ला शरीफ दे अंदर
نماز ادا کیتی گئی جو اس طریقے دے نال سی۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دا ایک غلام ایمان لے کے آیا اے او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے کہ جڑنا نے کہا کہ اگر دریا دے کنارے تے کوئی بکری بھی مر جائے گی نا بھکھی تے اون دا حساب بھی عمر فاروق کو لیا جائے گا۔ اے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اے نہیں کہ اگر برما دیاں بچیاں بھی اجڑ جان، فلسطین تباہ ہو جاوے، اسی اپنے عیاشیاں دے اندر مبتلا ہاں، نا مصطفیٰ دے دیوانیوں۔ او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے بیت المقدس دے اندر گئے تے پلیٹ دے اندر رکھ کے چابیاں عطا کیتیاں گئیاں، پلیٹ دے اندر رکھ کے چابیاں عطا کیتیاں کہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ یہ دعوے کرنا بڑا آسان ہے، بڑا کہنا آسان ہے کہ اسی عمر فاروق ورگا انصاف قائم کران گے، نا نا نا، عملی جامہ پہنانا پوے گا اس نو، پھر گل بنے گی، اس طرح گل نہیں بنے گی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول صحابی رسول سن حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا غلام سی، ابو لؤلؤ دا نام سی، آیا اور کہنے لگا کہ میرا کنی کہنے لگا کہ ایک دن دا 2 درہم یا 1 درہم ٹیکس لیندا ہے۔ آپ نے فرمایا تو کام کی کرنا؟ کہنا میں چکیاں بنانا۔ فرمایا تیرا گزارا ہوتا ہے؟ کہنے لگا ٹھیک ٹھاک کام ہے۔ فرمایا پھر 1-2 درہم زیادہ نہیں، اتنے دینے چاہیے دینے۔ انہوں بڑا غصہ آیا کہ میں لے کے آیا مطالبہ کہ گھٹ کراواں گا لیکن کوئی نہیں۔ یہ عمر فاروق اوتھے دے اوتھے ہی اپنی جگہ تے۔ حضرت عمر فاروق نے کہا کہ یہ سیرت دیاں کتاباں اندر ملدا، تاریخ دیاں کتاباں اندر جان لگا تے آپ نے کہا چکی بنانا ہے تے مینوں بھی چکی بنا دے گا۔ کہنے لگا تانوں اس طرح دی چکی بنا کے دیاں گا مشرق تے مغرب والے ویکھن گے، یاد رکھن گے، یعنی کہ آپ نو دھمکی لگائی انہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سن لیا، پتہ بھی چل گیا، لیکن آپ نے نظر انداز کیتا، چلا گیا۔ اے جڑے ذی الحجہ دے اینڈ والے دن چلدے پے نے نا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مصلی رسول تے فجر دی نماز واسطے، وہ ظالم آیا صحابہ دے صفاں چیردا ہوندا، صحابہ نو زخمی کردا ہویا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مصلی رسول تے آ کے وار کیتا خنجر دے نال اور آپ نو شدید زخمی کر دیتا۔ حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دیکھا کہ حضرت عمر فاروق زمین تے آ گئے نے، آپ نے اگے ہو کے نماز پوری کیتی۔ نماز پوری کرن تو بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا کہ میرے تے وار کرنے والا کوئی مسلمان سی یا کافر سی؟ دسن والا نے دسیا جی وہ تواڈے تے جڑا ابو لؤلؤ جڑا ہے منافقین دے وچوں سی، کافر سی، اوے انہوں نے تانوں زخمی کیتا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے شکر ہے اللہ پاک دا میں کسی مسلمان دے ہتھوں قتل نہیں ہویا، کسی کافر دے ہتھوں ہی مریا۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے دیوانیوں، آپ زخمی ہو گئے اور آپ زخماں دے نال کافی عرصہ، کافی دن آپ بیمار رہے، اتنے بیمار کہ اگر آپ دودھ نوش فرماندے نے آپ دے زخماں تھانی دودھ باہر آ جاندا ہے، اگر کھجوراں تناول فرماندے نے کوئی چیز کھاندے نے زخماں تھانی باہر آ جاندی، اتنے شدید زخم ہو گئے۔ حضرت عبداللہ بن عمر، اے عمر فاروق دے بیٹے نے، بخاری شریف اندر موجود ہے، آپ نو فرمایا کہ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول جاؤ اور میری وصیت بھی ہے، میں چاہنا میں انہاں کے جا کے میری یہ جڑی ریکویسٹ ہے التجا رکھو کہ عمر فاروق اے عرض کردے پے نے کہ لجپال کریم آقا علیہ الصلوۃ والسلام دے جوڑیاں دے اندر مینوں جگہ عطا کیتی جاوے۔ حضرت ابوبکر صدیق دے نال اور حضور دے قدمین مبارک دے اندر مینوں اوتھے جگہ دیتی جاوے، میں اوتھے مدفن ہونا چاہنا، اوتھے دفن ہونا چاہنا۔ حضرت عبداللہ بن عمر آپ نے جس وقت نصیحت کی تھی آپ گئے اور حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سنیا اور آپ دی اکھاں دے اندر آنسو آ گئے۔ ایک تے اس چیز دا دکھ سی کہ عمر فاروق دنیا تو جا رہے ہیں، اور دوسرا اس چیز دا دکھ کہن لگیاں کہ میں یہ جگہ اپنے واسطے رکھی ہوئی سی، لیکن عمر فاروق تہاڈا مقام اور تہاڈا مرتبہ بڑا ہے، میں اس گل دی اجازت دینی ہے کہ رسول اللہ دے پہلو دے اندر تانوں دفن کیتا جاوے۔ آپ نے پھر دوبارہ وصیت کی تھی حضرت عبداللہ بن عمر نو کہ میں جدو دنیا تے چلا جاواں پھر دوبارہ اجازت لے کے تے مینوں اوتھے دفن کرنا۔ پھر اجازت لے گئی اور آپ جس وقت وصال ہو گیا پھر اوتھے آپ نو دفن کیتا گیا آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پہلو دے اندر، او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ اور لوگ بڑا آپ تے تان کردے نے، کچھ ایسا طبقہ ہے چند مخصوص لوگ ایک موسم دے اندر نکل آندے نے باہر اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے بارے تان کردے نے، حضرت ابوبکر صدیق دے بارے تان کردے نے، اور پھر نالے دعوے بڑے عجیب و غریب کردے نے۔ یہ بھی کہندے نے کہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے 1 میل فاصلے دے اندر آپ دے روزہ مبارک تو جڑے بندے نو دفن کیتا جاوے گا
وہ بندہ جنتی ہوئے گا۔ میں کہ امام حسین نو شان ملی، امام حسین نو شان ملی نانے دے صدقے، تے جڑا امام حسین دے مزار پن انوار تو 1 میل دے فاصلے دے اندر دفن کیتا جاوے او تے جنت دے اندر جاوے گا، تے جڑا مدینے دے تاجدار دے پہلو دے نال لیٹے ہوئے ہیں، فیصلہ تسی کرنا ہے، جڑا حضور دے پہلو دے نال ستے ہوئے نے انہاں دا کی مقام ہوگا، کی مرتبہ ہوگا۔ دعائے اللہ رب العزت سانو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ